جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے، اور اسی وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ اور جناب سب توں پہلاں تے ویکھو، ایہہ اوہی جھیل ہے جیہڑی تہانوں اج توں کوئی 15-20 دن پہلاں برف وچ جمی ہوئی سی، فریز ہوئی سی۔ تے اج اوہی جھیل ویکھو جناب، اس طرح اتھے رونق تے پرندے۔ اگوں صبح the time ہے، اصل وچ اتھے بطخاں وغیرہ اتنیاں نہیں آئیاں ہن، ورنہ اتھے بڑا جناب۔ ہور دناں نوں مزید تہاڈے نال شیئر کراں گے کہ ویکھیو کتنا اتھے پیارا نظارہ ہوندا ہے۔ تے ایہہ جناب بطخاں شطخاں واسطے کوئی کھان پین آندا سی، کوئی انہاں واسطے ایہہ سٹے نے، لگے آئیے تھلے پئے آ، ویکھیا جے نظر آندے نے پئے۔ تے میں کہیا چلو نالے اک واک دی واک ہو جائے تے نالے تھوڑا جیہا انہاں نال انجوائے ہو جائے گا، کھا پی لین گے۔ تے جناب اج تہاڈے نال ویڈیو شیئر کرنے آں کوئی، چلو انہاں اگے دانا دُنکا پانے آں تے تہانوں دسنے آں کہ سویڈن دے لوک کتنے محنتی نے۔ او مینوں وی گل کر لین دو، چڑیاں نے وی کوئی رولا پائے نا۔ تے سویڈن دے لوک جناب کتنے محنتی نے، اور ایہہ چاہے لڑکی ہے، لڑکا ہے، اتھے انہاں نوں کوئی ٹینشن نہیں ہوندی۔ ایہہ جناب بالکل اکو جیہا سمجھدے نے، کوئی فرق نہیں کردے اور بہت محنتی نے۔ اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ پہلاں جناب ایہہ انہاں نوں نا کوئی خاطر تواضع کراں میں انہاں دی، کیونکہ ویکھو جناب، اور بہت ہی پیارا منظر ہے اور بڑی خوشی ہوندی ہے۔ اور اسی اکثر ایہہ، میں نہیں کلا، میں انہاں اگے پانا پیا، سویڈش لوگ، پاکستانی لوگ، ہور وی کافی سارے بندے نے جیہڑے انہاں اگے کھان پین پاندے رہندے نے۔ اور ویکھو انہاں رولا کس طرح پائے ہے، بہت ہی پیارا جناب منظر ہے۔ اور جناب ایہہ پرندے ہن آئے نے نا، انہاں نے جوں ہی ٹھنڈ آونی ہے تے انہاں نے ٹر جانا واپس فیر، اور فیر انہاں نے دوبارہ آ جانا۔ پتہ جے موسم دی وجہ توں اکثر نقل مکانی نا ایہہ کر جاندے نے۔ اک باہر ڈھے پیا، میں کہیا جی پانی ذرا صاف ہے، اوہدے کم از کم کھا لین گے۔ تے ایہہ اوہ جھیل ہے بالکل جیہڑی، ویکھو قدرت رب دی کیسا منظر ہے۔ تے ہور دناں نوں تسی ویکھو گے، ایہہ ہر پاسے ایہہ درخت تسی ویکھ رہے ہو، تہانوں ہرے بھرے ہر پاسے سبزہ، کیونکہ برف وغیرہ دی ساری چھٹی ہو گئی تقریباً۔ ہاں جی۔ اور ایہہ جناب بالکل ہن نا تھوڑے کو رہ گئے نے، میں کہیا انہاں نال۔ اور بہت ہی پیارا منظر ہے اور جھیل خاص کر بہت ہی زبردست ہے، ویکھو۔ لو جی، شاپر جیہڑا ہے نا، تقریباً میں کہیا دوستاں نوں نال تاں تہانوں وکھا رہیا نا، کیونکہ پہلاں ویکھ رہیا، وکھا کے شاپر تے بعد ہی گھر لے گیا۔ نہیں، ایہہ جناب، ایہہ انہاں دی خدمت واسطے ہی سی سارا کوئی، تے ایہہ انہاں واسطے ہی۔ ہاں۔ لو جناب، تقریباً ختم کر دتا ہے۔ تے ہن میں جناب تہانوں کوئی سویڈن دے چلنا، اوتھے کوئی لگے نے کم کرن، ٹریکٹر اک تے وکھانا بہت ہی زبردست ہے، اور دوسرا انہاں دے کم کرن دا طریقہ، چاہے بھارا کم ہے، ہولا ہے، یہ وہ، ایہہ لڑکی ہے چاہے لڑکا، ایہہ بالکل نہیں سمجھدے، کیونکہ فرق۔ اور بہت ہی جناب میری انہاں لوکاں چ ایہہ چیز میں ویکھی ہے تے بڑی گل ہوندی ہے، کیونکہ ایتھے اکثر ٹرک جیہڑے نے وڈے، ہیوی ٹرک لڑکیاں چلاندیاں نے۔ اوہ ایہہ نہیں، ساڈے تے اوتھے پاکستان کسے لڑکی نوں ٹرک تے بہال چھڈو تے اوہ جناب میری اوہ بندے دے اوہ خطا ہو جاندے نے کہ میں کتھے بہہ گیا۔ جی ہاں، تے چلنے آں جناب، تہانوں وکھانے آں پہلاں ایہہ نال ہی لگے نے کم تے فیر واپس آونے آں۔ آ جاؤ میرے نال۔ اور اتھے جناب ایہہ کم وی ہوندے نے، ویکھو ٹریکٹر کتنا پیارا ہے۔ بہت ہی زبردست چھوٹا جیہا انہاں نے بنایا ہے جناب، تے بہت ہی کمال دا۔ اور ویکھو انہاں نے کیسی جگہ بنائی ہے پچھے سامان شمان لوڈ کرن واسطے۔ اور ایہہ پراں نال گوری لگی ہے کم کرن، تے کتنا انہاں لوکاں نوں کم دا احساس ہے۔ تے اوہ کم کر رہے سی، میں کہیا چلو تھوڑا جیہا تہاڈے نال شیئر کر دیویے۔ ایہہ ہوندا ہے جناب ایتھے انہاں لوکاں دا، محنتی نیں، کیونکہ انہاں لوکاں نوں انہاں چیزاں نال کوئی غرض نہیں۔ ہور کوئی نہیں تے ٹریکٹر ویکھو سب توں پہلاں، کتنا زبردست تے بہترین ہے۔ اور سب توں پہلاں جناب ٹریکٹر ویکھو نا، کتنا ہی زبردست ہے اور چھوٹا جیہا۔ ہاں۔ ہاں۔ کمال دی چیز جی سویڈن والے بنائی۔ اور ایہہ جناب، ایہہ سارا لوہا جے کوئی ہے نا، انہاں نے گند چ وگانا ہے۔ اور ایہہ موٹر سائیکل جے، اور ایہہ وی انہاں نے گند دے وچ ہی وگانا ہے۔ اور ایہہ اگے انہاں نے ایہہ کنٹینر رکھے ہے، ایہدے وچ ایہہ باقی سٹنا نیں سامان جیہڑا سارا کوئی گراج وغیرہ اوہ خالی کر رہے نیں۔ اور ایہہ جناب گوری تے گورا لگے نیں سٹن کے نال دا ہے۔ اور انہاں لوکاں نوں ویکھیا کوئی وی نہیں لگدا کہ ایہہ اسی لڑکیاں یا یہ وہ۔ اتھے ایہہ لوک جیہڑے نیں، ایہہ کے نال دا، انہاں چیزاں نوں بالکل نہیں سمجھدے ہے۔ اوہ لڑکے نیں چاہے لڑکیاں نیں، اکو جیہے کے نال دا کم کردے نیں۔ حالانکہ لڑکیاں زیادہ مضبوط نیں انہاں توں، بالکل گھبراندیاں نہیں ہن۔ But this motorcycle, why you throw is, maybe you fix it. I think it's too much. Ah, okay. Motorcycle, right? اور ٹریکٹر رکھن والے جناب جیہڑے بندے نیں، انہاں تے فیر انہاں چیزاں دی سمجھ ہے نا۔ ویکھو کتنا سنبھال کے رکھیا ہویا۔ تے لو جناب، انہاں کولوں اجازت چاہنے آں ہن۔ Okay, sir, thank you very much. Okay, hello. It's Rena Mälaren. Sorry? Rena Mälaren. Rena Mälaren. It's the group that's doing the trash pickup from the water. Ah, okay. Clean the lake. Aha, okay. Okay. Okay, thank you. Hello, bye bye. لو جی، چلنے آں واپس۔ ہاں جی جناب، ویکھیا جے تسی فیر کس طرح کم اوہ کر رہے نیں۔ اور آ گیا میں ہن واپس دوبارہ جھیل تے، کیونکہ نال ہی سی بالکل اوہ لگے کم۔ تے ایہہ انہاں دی جناب آوازاں تسی سن رہے ہو پرندیاں دیاں۔ اور ایتھے خاص کر سویڈن وچ ہن تہاڈے نال اوہ وی ویڈیو شیئر کراں گے، کیونکہ رات وی جیہڑی ہے اوہ وی دن نال رہوے گی، اوہ انشاءاللہ تہاڈے نال اوہ ساری شیئر کراں گے۔ تے ایہہ پرندیاں نے ہن صبح تہانوں الارم لان دی ضرورت کوئی نہیں ہے، ایہہ تہانوں اونج ہی جگا لین کرن دے۔ اور خاص کر میں گل کر رہیا جیہڑے بندے جھیل دا، کیونکہ میں بالکل جھیل دے نزدیک رہنا اور پرندیاں، کیونکہ میں مین سٹی دے وچ نہیں ہے، تھوڑا جیہا سائیڈ تے ہاں۔ تے بہت اچھا لگدا ہے، انہاں دیاں آوازاں سنی دیاں نیں، اپنے پاکستان دے پرندے یاد آ جاندے نیں، کاں، لالیاں، چڑیاں۔ اور صبح انہاں نوں وی روٹی کھائی دی سی، نال انہاں نوں وی بھورے پائی دے سی۔ اور ایہہ چیزاں بڑیاں اچھیاں ہوندیاں نیں۔ شہر والیاں دا مینوں تے نہیں پتہ کی اوتھے، کیونکہ مین سٹی دے وچ تے تہانوں کاں چڑی مشکل ہی نصیب ہوندی ہووے ویکھنی۔ تے ایہہ جناب ایتھے سویڈن the routine حساب ہے، انہاں دے کم کرن دے طریقے۔ اور میں کہیا چلو تہانوں میں کہیا سی ویڈیو چ کہ ایہہ اوہ جھیل ہے، برف پئی ہے، ہن برف توں بعد وی تہانوں وکھاواں گا۔ تے ایہہ ویکھو جناب، ایہہ اوہی منظر ہے برف توں بعد دا۔ تے ٹھیک ہے جی، دعاواں یاد رکھیو، انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ اوکے، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔